پیارے دوستو السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ انشاءاللہ تعالی خیر ہوئے، اللہ تو کو بات تے شاد رکھے دوستو۔ ایک ڈوڑے تے توجہ چاہتا ہوں جناب دی سارے دوستوں دی۔ تیں ظلم دی نہیں کئی حد چھوڑی، پر ساڈے سجن سبارے کیوں؟ تیں ظلم دی نہیں کئی حد چھوڑی، پر ساڈے سجن سبارے کیوں؟ اساں رل گئے ہیں تیرے پیار دے وچ، آ اجڑا خود منظر دے کیوں؟ تیرے ہجر فراق وچ رو رو تے تھائے بند ہن در آ گھر دے کیوں؟ تیرے ہجر فراق وچ رو رو تے تھائے بند ہن در آ گھر دے کیوں؟ تیری سکھ دے ساہ مک لئی ویندن، آ اਣکھٹ یار قبر دے کیوں؟ تیری سکھ دے ساہ مک لئی ویندن، آ اਣکھٹ یار قبر دے کیوں؟ میں پیار جو تیرے نال کیتے، میرے پیار کیتے تیں کیا سوچے؟ میں پھول کے نہیں چلو خار ہاں میں، میاں خار کیتے تیں کیا سوچے؟ تیں کیا سوچے ایندا تھیسی کیا؟ بیمار کیتے تیں کیا سوچے؟ میں کو اਣکھٹ یار تہاڈا ہاں، دس یار کیتے تیں کیا سوچے؟ میں کو اਣکھٹ یار تہاڈا ہاں، دس یار کیتے تیں کیا سوچے؟ تہاڈے ہی وسیب دا شاعر غلام مرتضی اਣکھٹ، آپ تفصیل لیا کرتا ہوں دوستو۔ شعر چنگے لگے تو کمال محبت نے ثبوت دے سو، سونے کمنٹ کرے سو۔ اگر چینل سبسکرائب نہیں کیتا تو چینل کو سبسکرائب کرے سو تاکہ آنے والا ویڈیو بآسانی جناب کو پہنچتا رہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔